تے محبتاں دا شکریہ۔ مرشد پاک، پیر و مرشد مخدوم پیر سید محمد طیب گیلانی صاحب، انٹرنیشنل کبڈی مبصر، پاکستان دے سب توں سینئر تے گرو کمنٹیٹر۔ لو جی، عاشر پٹھان آ گیا بھائی، استاد بلو پٹھان دا جواک، 188 اتحاد کبڈی کلب نلے والا۔ ایس سمیں بولدا ہویا بھاوا عاشر پٹھان۔ کھلاریاں ہوئیاں باہاں، کیا سوہنے تیرے ڈورے نیں، کیا سوہنیاں تیریاں ٹوراں نیں۔ توں باہاں انج کھلارنا ایں، او جیویں پنکھ کھلارے موراں نے۔ تے ذرا منڈا دے رہیا، پر پوائنٹ ایس سمیں عاشر پٹھان جوڑدا ہویا۔ ٹوکا، ٹوکے، ادھر آویں ذرا۔ آ گیا ریڈ پاؤن نوں فیر کھیڈ دے میدان وچ، کہندے کبڈی کبڈی کردا ہویا اے کہ رکھیے یقین سدا اس رب تے، گلاں نہ کریے کدے وی ودھ ودھ کے۔ رب چاہے تے امبری گڈی چڑھا سکدا، جے نہ چاہوے چڑھی ہوئی وی لاہ سکدا۔ ہاں، رکھیے یقین سدا اس رب تے۔ آیا زیبو، ایہہ وڈ کھانا جافی اے۔ آیا منڈا کہندے آؤن والے سمیں دا نیر جافی اے۔ آ کہندے بس ٹارزن دا شاگرد اے۔ نمبر دا کرنا وادھا اپنی ٹیم لئی۔ ہر ریڈ فیر دیکھاں گے کیہڑا گبھرو پاؤگا میچ۔ آ گیا ریڈ پاؤن نوں کہندے میاں مان۔ ایہہ کہندے منڈا کھیڈ دے میدان وچ کہندے کبڈی کبڈی کردا ہویا۔ مار چیمہ، مزمل سندھو ورگے کہندے چار جافی کھڑے آ۔ منے پرمنے تیار بر تیار آ۔ ایہہ شیر پنجاب کھیڈ رہی اے، جو شیر پنجاب دی کہندے وڈی کندھ کہندے شاکر شیر دل کنڈی ہوئی اے۔ لگ گیا سندھواں دا پت، آیا کہندے مزمل سندھو کہ اوہ تیری پیندے جدوں پیچے سوہنیا، دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا وی 19 دے 21 موڑدا، راجے کھیلے دبکا بگانے پچھدا، وجدا فراٹا جیویں نیلے فورڈ دا۔ آ لگ گیا کہندے فرحان پٹھان، بڑے میاں توں بڑے میاں، چھوٹے میاں سبحان اللہ۔ ایہہ کہندے کاشی پٹھان کینیڈا والا ویر آ، جیہنے نمبر دا کیتا وادھا اپنی ٹیم لئی۔ پیندی ریڈ عاشر دی تے بول استاد دے۔ چل وی عاشر پٹھان، بولدا بھاوا میدان دے وچ۔ منڈا انٹر کالجیٹ وی بہت ودھیا کھیڈیا۔ کالجاں دے جیہڑے میچ ہوندے آ، اوہناں دی وی منڈے نے چوٹی دی کھیڈ دکھائی اے۔ عاشر پٹھان پیر نال ٹچ ماردا ہویا، سردار ارشد ڈوگر دا فیصلہ کہ پوائنٹ ریڈر دے کھاتے ہویا۔ دوئے پاسے دھرتی ماں نوں ہتھ لا کے، اللہ توبہ کر کے، من وچ رب نوں دھیا کے، شیر پنجاب 51 سیاحت والے منڈا آیا۔ آ پٹھان نے ٹنگ تا ویکھ جیہڑا رکھ لیا تھلے، کہندا چپ کڈھ کے یاراں نے کل گڈ کے، کیتی ٹھوک کے تسلی نال جھنڈ مترو۔ راجے کھیلے ات دا وی سرا ہو گیا، جھڑ گئی سریراں والی کنڈ مترو۔ فرحان پٹھان، مانے پٹھان دا بھائی، یار تاڑی آؤن دے ذرا ٹکا کے۔ پٹھان نے دیکھ لا چکے ہی جام کر کے رکھ تے آ، جماں ہی چکے جام کر کے رکھ تے آ۔ اور ریڈ کہندے آ منڈا کراٹا اے، ایہدا لکڑ ورگا سریر اے، جیہنے ہن کبڈی پائی اے۔ جدوں کل بلو کوچ ہوراں نال ملاقات ہوئی اے، بلو کہندا اک پنڈ دے وچ ایہنے دھس کڈھ دتی کبڈیاں پاؤن والی، تے دوسرے دن وی کہندے دنیا دے دل جتے آ۔ ایہدا سریر تے نہ جائیو، ایہدے قد تے نہ جائیو، ہے نکا، پر بلو ہوراں نے بمب وچ وڈا فٹ کیتا اے۔ آ ہے نکا، پر بلو ہوراں نے بمب دے وچ وڈا فٹ کیتا اے۔ آ ریڈ کھیڈ دے میدان وچ پاؤن جا رہیا اے تے بول استاد۔ چل وی سندھو مڑیا ہو گیا، علی مڑے ہو گیا۔ دیکھ ڈکھنے دیاں کوششاں، بغل بھرنے دی کوشش، پیندے ہوئے پٹاکے۔ تے ذرا کھبی تے نیچے کہانی دتی اور پوائنٹ جوڑیا اپنی ٹیم دے کھاتے۔ میاں مان اگلی ریڈ تے اک واری فیر بولدا ہویا کالا میدان دے وچ، کہندا ایہہ تکھیاں سوہاں جمدیاں نیں، ایہہ شکلاں ساریاں کم دیاں نیں۔ سن کوڈی والیا چوپڑا اے، سانوں لوڑاں تیرے دم دیاں نیں۔ ایہہ تکھیاں سوہاں جمدیاں نیں۔ مان، میاں مان دے جیہڑا منڈا دا جمع ہی اگوں لگا ہویا، عمیر چیمہ لگا ہویا۔ دیکھ پکڑ بنائی ہوئی، گٹ کیتا ہویا قابو، لگدے ہوئے زور، اک واری دا گٹ چھڈایا اور بھائی دکھائی مان نے اور پوائنٹ ہو گیا میاں مان دے کھاتے۔ ایہہ پوائنٹ جڑدا ہویا اتحاد کبڈی کلب نلے والے دے۔ آ گیا ریڈ پاؤن نوں تے فیر شیر پنجاب کبڈی کلب ولوں منڈا فیر کہندے کبڈی کبڈی کردا ہویا۔ گوگا کہندے کبڈی پا رہیا کھیڈ دے میدان وچ۔ ایہہ بھولے نام اے، بھولا گوگا، ایہہ کہندے بھولے جیہا نام اے۔ پر آ ویکھ، مینوں لگدا استاد جی، ایہہ گوگا گوگا لائی سی۔ ایہہ مینوں لگدا صاحبے نے گوگا بوٹا مار دتا اے۔ ہاں، مینوں لگدا صاحبے نے اج گوگا پلٹا دتا اے۔ ہاں، نمبر کہندے ہو گیا صاحبے دا۔ ہاں، نمبر کہندے جوڑ لیا صاحبے نے اپنی ٹیم لئی۔ فیر ویکھاں گے اتحاد کبڈی کلب ولوں کیہڑا گبھرو کبڈی پاؤن جاؤگا۔ آیا کہندے پولے پولے پب دھردا ہویا۔ ہاں، کوچ۔ بلو پٹھان دا پت اے، عاشر پٹھان اے۔ ایہہ منڈا لاہور وی تگڑا کھیڈیا اے۔ ایہہ جدوں رحیم یار خان کالج میچ ہوئے آ، ایہہ اوتھے وی تگڑا کھیڈیا اے۔ ایہہ کل کہندے گٹ والے پنڈ وچ وی تگڑا کھیڈیا اے، جو ہن کبڈی پا رہیا اے۔ آہ ریڈ عاشر پٹھان دی، لگ گیا پت سندھواں دا، مزمل سندھو۔ آہ منڈا کہندے ٹاپ دے جاپھیاں وچ ای، ایہدا چوٹی دے جاپھیاں وچ نام آؤندا اے۔ ایہہ وڈے وڈے ملاں نوں ڈکدا اے۔ پر عاشر پٹھان چھیتی ہتھ نہیں دھراؤندا، عاشر پٹھان چھیتی پنڈ تے ہتھ نہیں دھراؤندا۔ پہلی ریڈ تے بول استاد دے۔ چل وی منڈا بول ذرا، دھاوا دے ذرا۔ کلولا وی کردی اے جوانی۔ تے ساڈا ناچ جیہا دکھاؤندا ہویا منڈا۔ اور میرے بھائی پٹھان چھیڑ لیا توں۔ او بھائی پٹھان چھیڑ لیا۔ ایہہ آ فرحان پٹھان۔ پر پوائنٹ بھائی ایس ویلے ریڈر دے کھاتے جڑدا ہویا۔ میاں مان اگلی ریڈ دے اتے۔ چل وی مان، بول ذرا دھاوا، بول ذرا۔ نیلے رنگ دی نکر پائی ہوئی اے اور بولدا ہویا دھاوا میدان دے وچ اے۔ مورھے عمیر چیمہ اک کنی تے کھڑا اے اور وچالے کھڑا اے ایہہ پوری کندھ دے وچ سب توں سچل سٹاپر مزمل سندھو۔ چیمے نال ٹکر، پٹھا گٹ پھڑنے دی کوشش، دیکھ ذرا، نال قینچی سٹن دی کوشش کردا ہویا، لگدے ہوئے زور اور پوائنٹ میاں مان جوڑدا ہویا ایس ویلے اپنی ٹیم دے کھاتے، اتحاد کبڈی کلب نڑیال دے کھاتے۔ آہ ریڈ کہندے استاد جی فیر کھیڈ دے میدان وچ پین جا رہی اے۔ چلو رب دی رضا دے وچ رکھی رہیے راضی، اوہ جتا دیندا ہاری ہوئی بازی۔ بندے دی چالاکی بے میعاد ہوندی اے، رب دی رحمت بے حساب ہوندی اے، اور رب دی رحمت وی بے حساب ہوندی اے۔ آہ ریڈ کہندے پاؤن نوں کراڈا آ گیا اے، ایہنوں پیار نال دلا دلا وی کہندے آ۔ کہندے نہیں، ایہہ چندرے نے کہندے کہنے لائے آ، کیونکہ دنیا دی، ایہہ کہندے کبڈی دی دنیا دیوانی اے۔ آہ ریڈ کہندے کراڈے دی، کراڈا، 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 بلے، کھچ، کھچ، کھچ۔ مینوں لگدا نمبر کراڈے دا، ایہہ کسے ویلے بیک گیئر we پا دیندا اے۔ آہ ریڈ کہندے استاد جی، آہ گبھرو دی پین جا رہی اے۔ ایہہ 55 برج والے میلے توں تگڑا کھیڈیا اے تے کریو والے منڈے دی۔ آہ دیکھ لے جی، ابو ویہر گیا جی، ابو ویہر گیا، ویہر گیا، ویہر گیا جی ابو۔ ایس سمیں دیکھ لے ٹھل پاؤن دیاں کوششاں، گدیاں نیڑے، پر پوائنٹ بھائی ایس سمیں ریڈر دے کھاتے جڑدا ہویا۔ فیض لوہنا کہندے پوائنٹ ہو گیا ریڈر دا۔ اگلی ریڈ واسطے عاشر پٹھان۔ کہندا پاڑے ٹپ کے بجلی دے وانگ جاویں، صدقے جاواں میں تیری رفتار اتے، جا کے جاپھیاں دا اج توں جھپ لاویں، شیر جھپدا جیویں شکار اتے۔ جھپیا ہویا اور میرے بھائی جی بارہ سنگھے دے پھسا لئے آ سنگ۔ چل وی پتہ لگنا ایتھے کھادیاں خوراکاں دا، کیتیاں کسرتاں دا، سانبھیاں ہوئیاں جوانیاں۔ اور پوائنٹ ہو گیا جی عاشر پٹھان دے کھاتے۔ عاشر پٹھان نے پوائنٹ the ہور کھاتہ کر لیا۔ ہاں، نمبر کہندے عاشر پٹھان دا ہو گیا اے۔ ٹوٹیا منڈیاں دے کناں وچ کہہ دے، جے کتے اُنی اکی ہو گئی تے تسی اودھرلی سائیڈ توں ویکھنا، بڑا صحیح ہوئے گا۔ چینل تے چلانا۔ تسی پرلی سائیڈ توں ویکھنا اے۔ پر پٹھان تتے ہوئے پھردے آ تے جسم نوں چھوڑے پیندا وچ اگ دے۔ دوجے بناؤن ڈئے آ نا۔ چرچے وچ جگ دے۔ ہاں، گلاں سچیاں سناؤندا اے منڈا گٹ پنڈ والا۔ نام جگ تے بناؤنا نئیں سکارا۔ آہ تھاپیاں کہندے فرحان نے اکے نے ماریاں اے۔ آہ تھاپیاں منڈے نے اکے نے ماریاں اے۔ آہ نمبر کہندے ہو گیا فرحان پٹھان دا۔ پہلی ریڈ مان دی تے بول استاد دے۔ چل وی مان، میاں مان بولدا اے بابا ایس سمیں میدان دے وچ۔ فرحان پٹھان دا بھائی استاد اسلم پٹھانا، کاشی پٹھانے دیاں یاداں کرا دیندا، چیتے کرا دیندا اوہناں دے سٹیپ۔ فرحان پٹھان، ہن سفیان پٹھان وی آ گیا سیٹ وچ۔ آہ دے ذرا چیمہ لگا ای، کھچ پٹی ہوئی اے، کر لیا قابو اور پوائنٹ بھائی اس عمیر چیمہ جوڑدا ہویا شیر پنجاب 51 سجادہ دے کھاتے۔ اشفاق شیر دل دی اکیڈمی دے کھڈاری۔ دوئے پاسے پاسے مار کے تھاپی، پل پل پب دھردا ہویا منڈا۔ ایس سمیں ہاسٹل گراؤنڈ ڈھڈیاں دے وچ تیجا غوثیہ کبڈی کپ چلدا ہویا اور سندھو آ گئے مورھے، گٹ کر لیا قابو، نال سٹتی آ قینچی۔ دیکھ بھائی پکڑاں سوہنے داء، سوہنیاں لگاں، سوہنیاں پکڑاں اور فیض نور آباد دی اکھ نال چیک کردا، پر پوائنٹ ہو گیا سمیں ریڈر دے کھاتے۔ آہ پوائنٹ ہو گیا شیرِ پنجاب کبڈی کلب دا۔ مینوں لگدا استاد جی، ایہہ دوواں ٹیماں دا کوئی پچھلا حساب رہ گیا سیگا، جداں گھروں کہہ کے ترے ہوندے آ کہ فلانے کپ تے آئیوں، اوتھے ویکھاں گے، ہاں غوثیہ کبڈی کپ تے آئیوں، اوتھے نبھڑاں گے، اوتھے اک پاسا کراں گے۔ آہ نمبر کہندے ہو گیا کراٹے دا، نمبر ہو گیا دلے دا، پیندی ریڈ۔ اشفاق شیردل دی اکیڈمی، اوہدا کھڈاری اگے چار کھڑے آ۔ کھلار کے بانہہ منڈا جھکیا، دیکھ ذرا کلہری موڑ بنیا ہویا، ٹکر ہوئی اے، ہتھ رکھنے دی کوشش کیتی اے پر میاں مان دیکھ ذرا تمام چھپے تیر وانگوں پوائنٹ the وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ آ گیا ریڈ پاؤن نوں بائی جی۔ اوتھے دیاں دوویں ٹیماں والا کبڈی کلب تے مکا کبڈی کلب سرشمیر، دوویں ٹیماں میچ سماپت ہون توں پہلے پہلے گراؤنڈ وچ چاہیدیاں۔ دوویں ٹیماں جلدی گراؤنڈ وچ ہی آ جاؤ۔ آ پیندی ریڈ تے نمبر کہندے ہو گیا فیر شیرے پنجاب کبڈی کلب دا، 1 لکھاں دے انک کیتا وادھا۔ آ گیا کراٹا مزمل سندھو، ہر گل ٹکانے لاؤنی پینی اے، نہیں تے کہہ دے مہر چیمے نوں، نہیں تے کراٹے دے گھرے جا کے گلاں کرنیاں اے۔ میں تے شیرے پنجاب والے دے ہتھے نہیں آیا، میں تے شیرے پنجاب والیاں کولوں پھڑیا نہیں گیا۔ ایہہ گھرے جا کے کہندے کراٹے دیاں گلاں کردیاں اے، پر ہن ویکھنا اے، سماں اے، ٹکر اے۔ نمبر کراٹے دا، کہن نوں کی کہنا، کراٹا اج رکن دے موڈ چ نہیں۔ پیندی ریڈ استاد جی گوگے دی تے شیر نوں کہانی گوگے دی۔ چل گئی گوگے دی بول پاتا وا 51 سجادہ ولوں۔ ہاں جی، چل وی آ گیا ریڈ پاؤن نوں کھیڈ دے میدان وچ کہ یار ساڈے کہندے پلواں ورگے، ہتھ مچھوکے دا اوہناں نوں پھڑائے آ، ٹولی چٹ بندے کہندا یار نہیں بنائے آ۔ مچھو عبداللہ ورک، اویس بسرا، ایہہ کہندے ساڈی زندگی دا مان اے، غلام فرید ٹوٹا۔ آہ یاراں دی ٹولی کہندے باہر آنند مان رہی اے اگے کھلو کے۔ ایس میچ دا کہندے باہر چس لے رہے آ۔ پیندی ریڈ میاں مان فیر کھیڈ دے میدان وچ، مڑے مزمل سندھو اے، نال کہندے چیمہ اے، پر مان تے اج کہندے آئی تے آیا ہویا اے۔ آہ نمبر کہندے ہو گیا میاں مان دا۔ اتریاں دوویں ٹیماں، مکا کبڈی کلب سرشمیر تے علی رضا والا کبڈی کلب، جلدی گراؤنڈ وچ آ جاؤ۔ پیندی ریڈ تے لگ گیا منڈا کہندے فیر کھیڈ دے میدان وچ ذیشان پٹھان۔ پٹھان اج اکے پھردے آ، پر مینوں لگدا ہن لوکاں نے آہ وی گل کرنی اے کہ پٹھان نے شیرے پنجاب دا ریڈر بنا دتا جائے۔ ہاں، نمبر شیرے پنجاب دا، پیندی ریڈ کراٹے دی تے بول استاد۔ چل وی کراٹا، کراٹے دا بولیا ہتھا جویں ایس سمیں میدان دے وچ اور 4-51 سجادہ والے اشفاق شیردل دی اکیڈمی دے سٹاپر۔ پر بھائی پوائنٹ جوڑدا ہویا کراٹا ایس سمیں اپنی ٹیم دے کھاتے۔ اترے نال دوویں ٹیماں بھائی چھیتی چھیتی پجدیاں ہن گراؤنڈ دے وچ، تاں جو اتلا میچ جیہڑا ویلا ناس کیتے بغیر آپاں سٹارٹ کر لئیے۔ دیکھ منڈے دا بولیا دھاوا، علی سندھو، فرحان پٹھان جھوپی، آ دیکھ لگیا علی سندھو اگے مڑے ہو کے ودھ کے گٹ پھڑیا، نال سٹتی آ کینچی اور پوائنٹ جوڑ لیا اپنی ٹیم دے کھاتے۔ دیہات کبڈی کلب نڑے والا فرق بناؤندا ہویا سمیں میدان دے وچ۔ تگڑیاں ریڈاں، تگڑے سٹاپ دیہات کبڈی کلب نڑے والے ولوں اور راشد پٹھان ورگے ریڈر جیہڑے چڑھ چڑھ ریڈاں پا رہے آ۔ کہندا چڑھ چڑھ ریڈاں پاؤندا، مار مار ہلے، پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ پتر پنجاب دا تے ماں دا ہے لارا، جمیا ہے کیہڑا جیہڑا پا رہندا جھلے۔ عاشر پٹھان، بلو پٹھان دا جواک ہے مزمل سندھو۔ ایہنوں کہندے آ جوڑ برابر دا، ایہنوں کہندے آ جوڑ برابر دا بھائی۔ اکو جیہیاں جوانیاں، اکو جیہی جند جان، اکو جیہا تجربہ۔ تے ذرا مزمل سندھو دیاں چڑھائیاں، پٹھان لگدا ہے زور، پٹھانا 30 سیکنڈ۔ پوائنٹ ہو گیا مزمل سندھو دا۔ مزمل سندھو نے پوائنٹ the کر لیا وادھا شیر پنجاب دے کھاتے۔ آ استاد جی، نمبر ہو گیا مزمل سندھو دا۔ میں تے پہلے گل کیتی، اج میچ تگڑے ہونے آ۔ اج بسنتی نہیں، اج تے گبر نچو۔ اج تے بسنتی نہیں، اج تے گبر نچو۔ میں پہلے گل کیتی اے۔ ہاں، مزمل سندھو نے کہندے عاشر نوں پھڑ کے کہندے الغوثیہ کبڈی کپ چ بھنگڑے پوا دتے آ۔ ہاں، پیندی ریڈ کہندے میاں مان کہندے کبڈی کبڈی کردا ہویا۔ کافی چاہ رہیا اے، منے پرونے تیار بر تیار اے۔ ہاں، کھیڈ دے میدان وچ آ کبڈی کبڈی کردا ہویا میاں مان۔ آ لگ گیا فیر مزمل سندھو، وج گئی کینچی۔ سندھو دا پت کہندے۔ تے بول استاد دے۔ چل وی چل، دیکھ ذرا، جیویں شیر چوہے چ وڑیا ہوندا اے، موہرے لائے ہوئے چار جوان اے، کیہڑا اگے ہوندا اے، کیہڑا ایہنوں ڈکھنے دی کوشش کردا اے۔ آ ذرا دیکھ، متھ کے وچالے ماریا ہتھ اور پوائنٹ the کر لیا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ شیر پنجاب 51 شہزادہ کراٹا آ گیا میدان دے وچ۔ کہندا تینوں ملن لئی ودھ کے آیا، سپاں دے سر متھ کے آیا، تے ویریاں نے اج تھڑے نیں مارے، تاہیوں میں وی ضد کے آیا۔ دیکھ ذرا عمیر چیمہ، عمیر چیمہ اور کراٹا۔ دیکھنا ایتھے کراٹے نے ہن تائیں بھائی بڑیاں قائم ریڈاں سٹیاں۔ چیمہ دیکھ ذرا، چیمہ پھڑ پھڑ چھڈی آؤنا، پھڑ پھڑ چھڈی آؤنا۔ دیکھ ذرا چیمہ لے گیا دھوہ کے، لے گیا دھوہ کے۔ اور پوائنٹ دیکھدے آں، 30 سیکنڈ دا ویلا پورا ہویا، پوائنٹ سجاداں دے کھاتے۔ آہ پوائنٹ ہو گیا شیر پنجاب کبڈی کلب 51 سجاداں دا پوائنٹ ہو گیا اے۔ آہ ریڈ کہندے کھیڈ دے میدان وچ منڈا کبڈی پا رہیا اے۔ اتحاد کبڈی کلب والیو، آہ جپھے لاؤنے پینے آ، گل ٹکانے لاؤنی پینی آ۔ آ زہیب زیبو، کہندے سکھی لوکاں متراں نوں چاہن والے بڑے آ۔ جپھے تے لاؤنے نوٹ ہتھاں وچ پھڑے آ۔ کوئی پٹدا بگانا پت ورلا، جتھے اسیں کل ٹھوک تے، جیہڑے کہندے سی دھراؤندے اسیں ہتھ نئیں، زیبو نے اوہ روک تے۔ آہ جیہڑے کہندے سی دھراؤندے اسیں ہتھ نئیں، آہ متراں نے اوہ روک تے۔ پہلی ریڈ آشر پٹھان کہندے کبڈی کبڈی کردا ہویا اے۔ جاپھی چا رہیا اے۔ محمد سندھو نے کہندے پہلے دو لگاتار جپھے لا کے آہ دنیا دے دل جتے آ۔ پر آشر پٹھان وی کہندے چوٹی دے ریڈراں وچ نام ہوندا اے منڈے دا۔ آہ ریڈ کہندے فیر تے نمبر ہو گیا آشر دا۔ پہلی ریڈ تے بول استاد دے۔ چل وی چل، دیکھ ذرا، چھوٹے قد دا تکھا جیہا ریڈر ایس سمیں بولدا ہویا دھاوا۔ کیہڑا موہرے ہوندا؟ دیکھ ذرا، زیبو ہو گیا بائی، موہرے ہو گیا، زیبو ہو گیا بائی۔ کہندا کہوندا سٹاپر اے، چوٹی دے سٹاپراں دا بائی، جیہڑا اک دو فرق پیا سی، اوہ کڈھ دے رہیا اے۔ سب فرق میلدا ہویا زیبو ایس سمیں اتحاد کبڈی کلب نالے والے دے کھاتے پوائنٹ the وادھا کردا ہویا۔ پہلے ہاف سمیں تک 10.5 تک 15 سکور سیگا۔ ہن دیکھدے کون جیتو ہو کے جاندا اے۔ بولدا ہویا دھاوا میاں مان، کہندا تینوں پاواں میں دلڑیا کینٹھا، جے ٹونڈی دا کپ جت لے۔ آہ دیکھ ذرا، مزمل سندھو موہرے ہویا جی۔ مزمل سندھو ماردا ہے دھکے اور پوائنٹ ہو گیا مزمل سندھو دے کھاتے۔ اے جٹا شرعام توں تے دھکا کردا، کہندا ساڈا چلدا آ دھکا اسیں تاں کردے۔ ہاں، ساڈا چلدا آ دھکا اسیں تاں کردے۔ مڑیا دور چلدا آ، دھکا چلدا آ، پر مینوں لگدا استاد جی اوہناں نے گوگا پھڑ لیا آ۔ ادھر وی جپھا، ادھر وی جپھا، جپھے تے جپھا، ٹھا جپھا۔ عوام چاہندی سی گراؤنڈ وچ آ جپھا، پر مینوں لگدا دتا آ دھڑا جپھا۔ آہ نمبر کہندے ہو گیا گوگے دا، آہ نمبر کہندے جوڑیا گوگے نے اپنی ٹیم لئی۔ پہلی ریڈ آشر پٹھان دی تے بول استاد۔ چل وی پٹھانا، آشر پٹھان دا بولیا ایس سمیں دھاوا۔ میدان دے وچ کیہڑا موہرے ہوندا، کیہڑا ڈکھن دی کوشش کردا۔ دیکھ عمیر چیمہ، کجھ پٹی اے، کجھ پٹ کے دیکھ نال بنا لئی اے پکڑ، لگدے ہوئے زور۔ آشر پٹھان نے بئی پوائنٹ the کر لیا وادھا۔ کہندا کوئی مارے دھواں تے کوئی مارے دھپھے، کوئی پاوے ریڈاں تے کوئی لاوندا جپھے۔ کونڈی دا تاں مل ہویا لکھاں تے کروڑاں، ریڈر تاں جاپھی لیندے مایا دے گپھے، مایا دے گپھے۔ آ بھائی دیکھ ذرا، او بھائی ایہہ کتھے جان دیندا؟ ایہہ بھائی سمجھ لے بانگ چ آ گئی لت۔ ایہہ فرحان پٹھان اے، چک لیا جیویں چھوٹے بھائی نوں سکول چھڈن چلا ہوندا۔ اور 30 سیکنڈ دا ویلا، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ ہاں پٹھانا تھوڑا ڈھلا ہویا سیگا، ڈھلا ہویا نئیں بھائی کم بندے۔ اور ریڈ کہندے فیر کھیڈ دے میدان وچ کبڈی پا رہیا اے۔ ایہدا کہندے شری والا پنڈ اے۔ ایہہ میاں مان اے، کلیم اللہ جٹ سپیڈ سٹار اے۔ ایہہ اوہدا شاگرد اے، کہندے جو ہن کبڈی پا رہیا اے۔ آہ کہندے منڈا فیر شیر پنجاب کبڈی کلب ولوں نواں نکور جاپھی اے۔ ایہہ منڈا بجلی کبڈی کلب والے لوکاں دے دل جتدا اے۔ پر میاں مان کہندے کردا ہویا کلولے، آہ لاڈ لٹاؤندا ہویا جاپھیاں نوں۔ میچ دوسرا ایسے طرح سماپت تے میچ دے سکور دس دئیے مطلوب بٹ بھرا، آپاں عوام نوں ضرور سکور دس دئیے کیہڑی ٹیم ون ہوئی اے۔ مکا کبڈی کلب، علی رضا والا کبڈی کلب۔ جا رہیا اے۔ دنیا بھر دے پروموٹر چس لے رہے باہر بیٹھے۔ جناب، پوائنٹ تہانوں دسدے آں ہنے۔ ساڈے بہت ہی پیارے ستکاریوگ بھائی راؤ ابوذر اخلاق صاحب، کبڈی دا عشق دے پروموٹر اور ساڈے پروموٹر بھائی، اوہناں دی نظر اچیچے طور تے پنجاب دی سویر، پیر وارث شاہ سرکار رحمت اللہ علیہ دی لکھی ہوئی سویر کہ چڑی چوک دی نال جو ٹرے پاندھی، چڑی چوک دی نال جو ٹرے پاندھی، پئیاں ددھ دے وچ مدھانیاں نی۔ جدوں صبح صادق ہوئی آن روشن، تدوں لالیاں آن چچلانیاں نی۔ کاروبار دے وچ جہان ہویا، چرخے ڈاہندیاں پھرن سوانیاں نی۔ اک ناں اٹھ کے رڑکا پا دتا، اک دھوندیاں پھرن مدھانیاں نی۔ تاں پانی لاؤن نوں کامیاں کھوہ جتے، بیٹھے دادی تے لین چڑھانیاں نی۔ تے لئیاں کڈھ پرنالیاں ہالیاں نے، جنہاں سیاں بھوئیں نوں لانیاں نی۔ تے شروع حافظاں ورد قرآن کیتا، جنہاں منزلاں ست مکانیاں نی۔ پیر وارث شاہ سرکار رحمت اللہ علیہ دی لکھی ہوئی ایہہ پنجاب دی سویر، راؤ ابوذر اخلاق صاحب دے اچیچے۔